35 سالاں دے بعد ایک بھائی آ گئی ہے بابا صاحب دے کول بالکل دربار وچ جویں دادے دا پوے نہ دروازہ اے میں سامنے آ گیا جڑے پاسوں حال کے نکلی دا نا بابا صاحب اس پاسے اینجا کر جوڑی کیتی آ کر کے فرید یار میں نہیں لوگ لوگ سے پڑی گا اکھن کی اے فرید سخی سمجھ کے تیرے پوے تے پیسے تو بغیر میرا گزارا کوئی نہیں عورت کا کردار بھی ٹھیک نہیں سی دنیا والے کہتے سن بھی عورت اچھی نہیں لو جی ایک گل انہیں آخری بابا جی ڈبا تے آئی نا ایک بندہ گزریا تو جیب جو کڈے پیسے دی جھولی بھی سوٹے تے ٹر گیا یا پیسے شاید تے رکھن لگی زندگی بڑی سونی گزر جائے گی سنیا جملہ بڑا تگڑا آ گیا آپ دعا فرمایا جناب خدا دی قسم جدوں لے کے یہ پیسے گزری نا اسے پانی پیان والے دے کولو 35 سال پانی پیا جاندے ہاں تانا مار گئی تے تانے نال بندے مر جاندے کیا بات تانے نال لوکاں دے کرے تے پھٹ جاندے دل ٹکڑے ہو جاندے تانا ماریا جان لگے ہر گھر کی کئیاں نو 35 سال ہو گئے تے سجن منانا نہیں آیا یار منانا نہیں آیا میں آئی ہاں تے منا کے جا رہی ہوں جی بابے نو چڑھیا گسا آیا ہو گیا کھڑا تے ہو گیا مٹا تے ہو گئی مشکا تے ہو گئے آکھن لگا گندی جی مائی آ کے رہ گئی میں 35 سال پانی پی آیا میں ویلا رہ گیا مینوں فرید نے کچھ بھی نہیں دتا رس کے ٹر گیا غصے ہونے میں کوئی منہ والا ہوئے مکڑا چکڑا کہہ گیا اللہ کرے غصے ہو جا کوئی منہ والا ہوئے جنا کوئی منہ والا نہیں تو رسن کا کوئی فائدہ نہیں جب غصے تلیا تو بابا جی آیا کہ تا پکڑی فرمان گیا کھلو جا رس کے نہ جا کھلو جا کھن کا کی گل ہے کھن کا نکیا نکیا گلا تے سجنا نال رسی دا نہیں ہوندا نکیاں نکیاں گلاں تے سجنا نا رسیدا نہیں آکھاں گا رسا نا تے کی کراں 35 سال ہو گئے پانی پیاندے آں بھوکر دینے آں تیرے بوئے تے فرید دے بوئے تے مینوں کچھ نہیں ملیا اونوں دے کے چھوڑیا میں خالی جا رہا او بزرگ فرمان کہ اچھا اے دس او مائی چنگی سی کہ ماری اکھے ماری تے فرمائی تے سمجھا رہا نا سجنا نا نہیں رسیدا ہوندا آکھاں گا کوئی نہ آجو دی سمجھ وچ گل نہ پئی آوے اجے ذہن کی بات نہ آوے بار بار کوئی گل کر رہا جی میں نہیں رہنا اچھے میں جا رہا ہوں بزرگ بولے فرمان لگا سمجھ میں دس ہوں کہڑی شہر کی طرف سی اکھے پیسے دی تے فرمایا سا دے دے تینا سبحان اللہ کوئی نہیں تسا غور پچھنے غور نہیں کیتا اسا دے دے تینا یا اے فرمایا اسا دے دتے نا بھائی ناصر ان کر کے نکال کھیا کھن کا تسا کون اپ نے فرمایا رسیا کے دے نال جانا ہے ہائے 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 رسیا کے دے نال ریا کھن کا فرید نال فرمائی تے سمجھا رہے ہیں سجنا نال نہیں رسی دا ہوندا کیونکہ اچھی بیوی سجنا کو سبحان اللہ آپ نے فرمایا رسیا کے نال یا کھڑا کا فرید نال آ فرما لگے مکھ دی شادی طرف شذور دولت دی فرما کے سن دے دی نال دولت اکھن گا تسی کون فرما رسیا کے نال یا کے فرید نال آ فرما لگے اے جتنا رسیا جانا ہے پانی تے تیری فرید نہیں پکڑی ہوئی ہے سبحان اللہ سبحان اللہ باوی تے تیری فرید نے پکڑی ہوئی ہے قدمیں بگیا گر کے میاں صاحب کی زبانی میں ترجمہ کر دینا پتل سونے نال نہیں تلدا